السلام علیکم۔ پنجابی لوک ریت 33۔ چڑی چڑونگا۔ کڈا سوادی لفظ اے، چڑی چڑونگا، دو لفظاں دا مکسچر اے۔ ایہدی گل کرن توں پہلاں دوستو، درخواست اے، ساڈے چینل نوں سبسکرائب کرو تے ودھ توں ودھ سجناں نوں ایہدی دس پاؤ۔ تو اسی گل کرنے چڑی چڑونگے دی۔ سیالاں جانے سردیاں دے دنی جڑے ترنجن۔ ترنجن وچ حصہ لین والیاں کڑیاں آپو اپنے چرخیاں تے روں دیاں پونیاں سنے کسے متھے ہوئے گھر وچ اکٹھیاں ہو کے سارا دن چرخہ کتدیاں۔ دوپہر دی روٹی اوہ نال ہی لے آؤندیاں نیں۔ جیہڑیاں نہیں لیا سکدیاں، اوہناں دی دوپہری گھروں آ جاندی۔ اس ترنجن دا ناں چڑی چڑونگا پین they کئی کارن۔ تو پتہ لگا کہ چڑی چڑونگا اک ترنجن ہے۔ ترنجن اوہ تھاں جتھے بہت ساریاں کڑیاں، بیبیاں رل کے چرخہ کتدیاں۔ تو اس دے چڑی چڑونگا، اس ترنجن دے چڑی چڑونگا ناں پین دے کئی کارن نیں۔ اک ایہہ جو سیالاں دے یا سردیاں دے دن چھوٹے ہوندے تے کتن والیاں کڑیاں کم وچ اتنیاں رجھیاں ہوندیاں نیں جو اوہناں نوں چڑیاں تے چڑونگیاں نوں وی اڈاؤن the ویہل نہیں ہوندی۔ ایہہ وی وچار اے جو دن چھوٹے ہون کر کے ایہہ ترنجن تھوڑے سمیں لئی میلے جاندے تے کڑیاں دی چرخہ کتن دی ڈنج پوری نہیں ہوندی۔ ڈنج یعنی تس، تریہہ، پیاس۔ سو ایہدا چڑی چڑونگا ناں پے گیا۔ ایہہ چڑی توں چڑونگا ہے، چھوٹی چڑی۔ جاپدا ایہہ ہے جو اس ترنجن وچ ودھیرے کر کے کڑیاں چڑیاں ہی رلدیاں نیں۔ ودھیرے کر کے کڑیاں چڑیاں ہی رلدیاں نیں اس ترنجن وچ۔ وڈیریاں یا ادھ کھڑ تیویاں نوں چھوٹے دن ہون کر کے گھر دے کم کاج، روٹی ٹکر تے بھتے اپڑاون توں ہی ویہل نہیں ملدی۔ اس لئی اوہ ترنجن وچ گھٹ ہی آؤندیاں نیں۔ ایسے توں اس ترنجن دا ناں چڑی چڑونگا پے گیا۔ ایہہ گاون وی ایسے گل دا اشارہ دیندا ہے۔ چڑی چڑونگا کت کڑے، ایتھے نہ آنا وت کڑے، جس دی پچھی بھری کڑے، کنت لئی اوہ کھری کڑے۔ چڑی چڑونگا کت کڑے، ایتھے نہ آنا وت کڑے، جس دی پچھی بھری کڑے، کنت لئی اوہ کھری کڑے۔ بابا بلھے شاہ صاحب دی اک کافی دے بول جیہڑے نیں، کت کڑے نہ وت کڑے، اوہ ایہدے نال رلدے ملدے نیں۔ دوجے نمبر تے پنجاب وچ کسان یا ہالی بی کیرن لگیاں یا بی بیجن لگیاں پہلی مٹھ پیلی وچ سٹدے نیں تاں کہندے نیں رب دے ناں دی۔ دوجی مٹھ سٹدے نیں تاں کہندے نیں چڑی دی چڑونگے دی، راہی دی پاہی دی۔ پاہی ہوندا ہے پاندھی، مسافر۔ ایہناں مٹھاں نوں چڑی چڑونگی آکھدے نیں۔ جدوں پیلی دی واڈھی کیتی جاندی اے، فصل وڈھی جاندی اے جدوں پکن توں مگروں، تاں پیلی وچ فصل دا کجھ حصہ چھڈ دتا جاندا ہے، جیہنوں سلے ہاراں تے پچھڑیاں جاتیاں دے لوک چگدے نیں۔ سلے ہار اوہ بیبیاں ہوندیاں نیں جیہڑے ٹٹ کے ڈگے ہوئے سٹے کنک دے یا مونجی دے جیہڑے پچھے ڈگ پیندے نیں پک کے، اوہناں نوں جیہڑیاں بیبیاں اکٹھیاں کردیاں نیں، اوہناں نوں سلے ہاراں یا سلے ہارناں کہیا جاندا ہے۔